پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دی فسطائی مودی حکومت سن کشمیری عوام کو جینے دے حق سمیت تمام حقوق تے محروم کر کے دا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اتے بھارت دے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے برسر پیکار کشمیری عوام دی زندگی، عزت اور آزادی صفاق بھارتی فوجیاں دے رہے مکرم دے اتے ہے، کیونکہ 5 اگست 2019 وچ آرٹیکل 370 اور 35A دی منسوخی تھی بعد مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزی خطرناک حد تک بڑھ گئی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل، منمانی بلا جواز گرفتاریاں اور لوکاں دے اتے تشدد ایک معمول بن گیا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ سیاسی اختلافات کو دبانے دے واسطے ظالمانہ اور بدنام زمانہ قوانین پبلک سیفٹی ایکٹ PSA اور UAPA دا استعمال کر رہا ہے، جڑا نہ صرف آزادی اظہار بلکہ بنیادی انسانی اور جمہوری اصولوں دی سخت خلاف ورزی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ کام کرنے والے صحافیاں اور انسانی حقوق کے کارکناں دی زبان بندی دے واسطے کریک ڈاؤن ایک نواں معمول بن گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ صحافیاں، انسانی حقوق کے محافظاں اور بھارتی مظالم کے خلاف آواز بلند کرنے والیاں کو انسداد دہشت گردی قوانین دا استعمال کردے ہوئے نشانہ بنایا جا رہا ہے، تاکہ مقبوضہ جموں کشمیر وچ ایک تو بھارتی مظالم عالمی برادری دے لکا کے رکھے جان، دوسرا بھارت مخالف آوازوں کو طاقت تے بلبوتے دے اتے دبایا جا سکے۔ اس دے پیچھے RSS دا او نظریہ ہے جس وچ مخالفین دی آواز کو دبانا اس دی پالیسیاں دا باقاعدہ حصہ ہے، اور RSS دی حمایت تھی مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ تمام اختلافی آوازوں کو دبا رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر کشمیری خوف اور دہشت کے ماحول وچ زندگی گزار رہا ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ رہنے والے کشمیریاں دی زندگیاں کو جہنم دے وچ بٹا دیتا ہے۔ مودی اور اس دے مددگاروں کو کشمیری عوام دے بنیادی انسانی حقوق پامال کرنے دی سزا ملنی چاہیے۔ عالمی برادری دی خاموشی صرف انسانیت تے قاتل مودی کو حوصلہ دے رہی ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ اپنے جبر کو منظم طریقے دے نال جاری رکھے۔